لو سجیو، مترو، بیلیو، پہلاں کر لئیے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ اج اسی تہانوں جہلم شہر فوجی مل گراؤنڈ دی، فوجی مل گراؤنڈ ہے جیہڑا، اوہدی اج منڈی لگی ہے ساڈے جہلم شہر دے وچ۔ اج اسی تہانوں دا وزٹ کرانے آں، بکریاں دا وی تے کی کہندے نیں وچھیاں دا وی۔ تے الحمدللہ اسی وی بکرا دیکھن آئے آں، دیکھنے آں سانوں وی کوئی پسند آندا یا نہیں آندا، کی حساب ہے۔ تے نال نال تہانوں وزٹ کرانے آں۔ ماشاءاللہ تسی منڈی دے نظارے لوو، چیک کرو۔ اس ٹائم اسی منڈی دے کول آ گئے آں۔ منڈی اس ٹائم پورے آب و تاب تے ہے تے ہن چلنے آں منڈی اندر۔ چلو جی، ہن اس ٹائم اسی منڈی دے اندر سرکار پہنچ آئے آں، چیک کرو تسی۔ تے جناب اعلیٰ وی دیکھنے آں کہ بھئی کوئی چیز سانوں پسند آندی ہے یا کی حساب کتاب ہے۔ باقی ماشاءاللہ مال تے بڑا آیا ہے، چیک کرو تسی۔ ہر جگہ تہانوں بکرے ہی بکرے۔ تے موٹر سائیکل کدھرے سائیڈ تے لانے آں، اوتھے لا لو گڈی دے کول چھاویں۔ نہیں نہیں، اوتھے کھلا لو، خیر ہے۔ تے لو جی مترو، سنگیو، بیلیو، اسی پہنچ آئے جے۔ چابی کدھر گئی ہے؟ ہیلو جی، اسی پہنچ آئے جی جناب، تے بکرے تکنے آں ماشاءاللہ۔ ادھر بکرے ہی بکرے نیں سارے، ادھر وی بکرے نیں، نال وچھے وی ماشاءاللہ بڑے بڑے سوہنے خوبصورت جانور نیں۔ تے دیکھنے آں کہ بھئی کتھے کوئی ڈیل ہوندی ہے ساڈی۔ اج اسی کیہڑا جانور لے کے جانے آں۔ بٹ صاحب موٹر سائیکل پارک کرن گئے نیں تے بٹ صاحب آندے نیں تے فیر انشاءاللہ تعالیٰ اسی تہانوں اگلا پروسیجر سارا وکھانے آں منڈی دا انشاءاللہ تعالیٰ۔ ویڈیو دے نال جڑے رہو، بل جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لو تے بیل آئیکن دا بٹن دباؤ تے بڑیاں مزے مزے دی اور انٹرسٹنگ ویڈیو تہانوں ملن گیاں دیکھن نوں۔ بٹ صاحب ادھر آؤ نا، کدھر چلے ہو؟ اے بٹ صاحب، کدھر ادھر ادھر باہر نکل جاندے ہو؟ بٹ صاحب جیہڑے نا نال نال نہیں رہندے، نس جاندے نیں اکدم پراں۔ تے ہن دیکھنے آں کوئی اجے ٹھیک ہے، کجھ خالی نیں، کجھ جیہڑے نیں بابا جی بھرے نیں۔ تہانوں دکھا دینے آں، نظارہ چیک کرانے آں۔ ایہہ دیکھو ماشاءاللہ بکرے سارے فی الحال سانوں آنڈل ہی پئے نظر آندے نیں۔ ساڈے مطلب دا بکرا اجے سانوں کوئی وی نہیں لبھا۔ ہیں؟ اوہ اگے چلو نا، ادھر چلو۔ اتھوں دیکھدے جانے آں ماشاءاللہ۔ ہیں؟ تے باقی دیکھنے آں جی ماشاءاللہ بکرا منڈی چ اسی اس ٹائم پہنچ آئے آں۔ بٹ اوہ کھاریاں تے ساڈے جہلم منڈی صحیح ہے، ہے نا؟ کھاریاں چ تے مال ہی کوئی نہیں سی۔ ماشاءاللہ جی۔ اوہی بندہ۔ ہیں؟ آہو، اوہی ہے، صحیح اوہنے کہیا سی نا فیر یاسر نے۔ ہیں؟ بکرا ہے، ہاں، جیہڑا منڈے نے پکڑیا ہے، ایہی ہے۔ میں تہانوں دکھانا واں۔ ایہدے نال دا نکا وک گیا۔ چلو آؤ نا ادھر۔ ادھر آؤ۔ ہاں جی، ایہو ہے۔ تے سرکار جیہڑا ہے، ماشاءاللہ، لو جی، اسی پہنچ آئے آں۔ ہاں جی سر، ٹھیک ٹھاک ہو؟ دعاواں الحمدللہ۔ جان اندر۔ ابر لت، لت، کالا۔ تے لو جی، اسی پہنچ آئے آں۔ ٹھیک ہے، تے لبھ لیا، بکرا وی لبھ لیا۔ لو جی، جیہڑا بکرا اسی راتی پسند کیتا سی نا، اوہ وی لبھ لیا، بندے وی لبھ لئے نے اساں۔ تے باقی اسی ہور پہلاں پھر لئیے، ہے نا؟ ہاں۔ 2 لکھ دا نہیں ہے اوہ۔ کیوں؟ اینے دا نہیں ہے۔ چلو، آ تکو، ادھر دمبے وی آئے جے۔ دمبے، چٹے دمبے۔ چٹے دمبے، ماشاءاللہ سوہنے خوبصورت جانور، ماشاءاللہ۔ منڈی دیاں رونقاں چیک کرو تسی بابا جی۔ پسند نہ آیا میلہ تے گل کریو فیر کہ ماموں پاکستانی نے سانوں دکھایا نہیں سی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، خوبصورت جانور نیں۔ کیا بات اے، اسیں تہانوں سارے اج وزٹ دکھا رہے آں۔ تے ریٹ تے تہانوں پتہ نیں بھا جی، جے چنگا بکرا جے 2 لکھ توں گھٹ ہے ای کوئی نئیں، 1.5 لکھ، 2 لکھ، ایہہ وی بکرے چنگے نیں۔ ہاں بٹ آہو، تاں میں ہے نا ریٹ ایریا ذرا پتہ لگے بھئی کے حساب اے۔ ایہہ وی بکرا بھارا ای اے، ٹھالیاں نیں۔ ٹھال سا۔ سوہنا بکرا ہے نا، تے ایہہ وی بھارا ماشاءاللہ۔ اندر آؤ نا، اندر آؤ ذرا، تکنے آں۔ آ جاؤ ذرا، آؤ نا، آؤ نا ڈار جی۔ ہیں؟ کیوں؟ پابندی لائی نیں ساڈے پاسے۔ ماشاءاللہ، بکرے وی سوہنے نیں نا۔ بکرے، اوہ ٹیڈا بکرا وی آئی، اوہ تک ساریاں دی زینت بنے۔ اٹھو نا، پرائس پچھو نا اوہناں دے بکریاں دی ذرا۔ ایہہ بکرے پرا کریے ذرا۔ 2-2 لکھ دا ای ہو گیا ہے نا، 2-2 لکھ روپے بکرا جے وی۔ بکرے سوہنے ماشاءاللہ، ماڑے نئیں ہے۔ ہیں؟ ہائے، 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 ہائے۔ اوہدے توں وزنی نیں؟ اوہ وزنی نیں۔ اوہدا کہنا اس بھائی نوں پسند آیا نئیں۔ بکرا ہور کی اے، بھارا بکرا نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی مترو، بڑا بڑا سوہنا اے تکو۔ سادو، ایہدی کے ڈیمانڈ جی؟ دوندا چوگا اے۔ چیک کرو ہاں۔ ایہہ پانی پلایا جی؟ چوگا۔ پانی کھادے نیں، پٹھے کھادے نیں۔ ایہہ کالا چوگا دوندا اے۔ اوہ کالا۔ جاندا پیا؟ آہ، اوہ جاندا پیا۔ نئیں، بکرے وی سوہنے نیں ماشاءاللہ۔ ماڑا بکرا اے؟ ماڑا اے؟ چیک کرو ہاں ایہنوں ذرا۔ دند تکاؤ جی تے۔ دوندا۔ ٹھیک اے ماشاءاللہ۔ ادھر اراں کرائیو ذرا۔ سوہنا بکرا ماشاءاللہ۔ ایہدی کے ڈیمانڈ جے؟ 1,85,000، ماشاءاللہ۔ سوہنا بکرا، سوہنا اے، ماڑا بکرا۔ اوہ لمے بنے، پتہ نئیں کی چکر اے۔ صحیح گل اے، لمے بنے۔ ایہہ مسئلہ اے۔ کیہڑی؟ ایہہ تکو کنا لما بنیا۔ آہو۔ ایہدی کن بھاری آ۔ ماشاءاللہ بکرے سوہنے نیں، پر جیہڑے نا بابا جی 2-2 لکھ روپیہ بکریاں the rate اے۔ آؤ اگے تکنے آں ماشاءاللہ، فیر اس توں بعد بکرے ماڑے نئیں اے، سوہنے۔ ایہدا دو نمبر اس نوں دتے جا سکدے نیں، سیکنڈ نمبر۔ لو جی ماشاءاللہ مترو، بکرے بڑے سوہنے نیں ایہناں دے وی۔ تے باقی ہن اک ہور اسیں آئے آں، دیکھنے آں، ایہناں دے وی بکرے سوہنے نیں، ہے نا؟ بٹ اوہ تاں بٹ صاحب آ جاؤ، تساں تے کوئی شے۔ ہاں جی بٹ صاحب، ایدھر نا نظر مارو۔ جیہڑے پنجریاں چ نیں اوہی سوہنے۔ اوہ خصی بکرے نا۔ ایدھر دیکھو جی، اک ہور اسیں فارم تے آئے آں، جگہ تے دیکھنے آں، ماشاءاللہ سوہنے بکرے نیں ماشاءاللہ۔ ہیں؟ کیہڑا؟ اوہ جو پیا ہوندا اے؟ آہو، پر ایہہ بکرا سوہنا بکرا ماشاءاللہ۔ آ جا، ایدھر ای، ایدھر ای، ایدھر ای، علی، ایدھر ای آ۔ ایہہ ای آئی۔ ماشاءاللہ جی، بکرے خوبصورت نیں سنگیو بیلیو، خوبصورت بہترین بکرا منڈی ساڈے جہلم شہر چ فوجی مل دے نال لگی اے، الحمدللہ۔ ایہہ دیکھو بکرے، ماشاءاللہ۔ خوبصورت بکرے نیں ماشاءاللہ، سوہنے اور بہترین دل آویز بکرے ماشاءاللہ۔ ایہو جیہے بکرے سن کھاریاں سارے، ہے نا؟ ایہہ بکرا سوہنی وڈھدے ہے، مطلب دے۔ ہیں؟ دوآ کے؟ ہیں؟ ماشاءاللہ، چیک کریں، دوندا چوگا۔ تاج، ایہدی کے ڈیمانڈ جے؟ اچھا، وکے نا۔ ماشاءاللہ۔ اک، دو، ترے، چار، پنج، پنجے بکرے۔ اچھا، ماشاءاللہ، وکے۔ سوہنا ہے نا؟ ہاں، ہاں۔ ایہہ تکو جی، ماشاءاللہ بکرے۔ تے ایہہ والا؟ ہاں۔ ماشاءاللہ، سوہنا بکرا اے۔ 2 لکھ۔ ہائٹ دیکھو ایہدی توں۔ ہیں؟ لو جی، ماشاءاللہ، بکرے جیہڑے نا، منڈی ساڈی کیہڑی جی؟ فوجی مل؟ فوجی مل گراؤنڈ دے نال بالکل گراؤنڈ چ منڈی لگ چکی اے۔ مترو، سنگیو، جہلم والیو، سارے ہوشیار ہو جاؤ۔ تے سرکار بکرے وچھے بہترین ماشاءاللہ آ گئے جے۔ تے ریٹ بہت زیادہ نیں، پر آ گئے جے سارے جناب، ایہدے چ کوئی شک نہیں۔ تے ایس ٹائم جیہڑا نا ساڈیاں نظراں چ اک ای بکرا گھمدا پیا، بڑا بہترین۔ تے باقی سارے جنہاں جنہاں لینے پہنچو، اسی وی ہن ڈیل مارنے آں، ویڈیو تہانوں دکھا چھوڑی اے۔ تے جیہڑا جنہاں ایہہ لو جی، ایہہ استاد ہونی نے، بکرے سارے تہاڈے نے ماشاءاللہ۔ کیہڑی جگہ توں آئے او جی؟ سندھ دے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ سارے ایہناں بھائی ہوناں دے بکرے جے جناب، سندھ توں آئے نیں تے خوبصورت بکرے نیں سارے ایہناں دے، تے وزنی بھارے بکرے نیں ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے امید کرنا کہ تہانوں ساڈی اج دی ایہہ جہلم فوجی مل گراؤنڈ دی ویڈیو پسند آوے گی۔ منڈی بہت وڈی اے، پر میں گرمی چ اتنی کور نہیں کر سکدا۔ جیہڑی تہانوں دکھانی سی، اتنی بہت اے۔ باقی تسی سارے آپے پہنچ جاؤ تے وزٹ کرو۔ منڈی لگ چکی جے بھاراں نال، میرا مقصد صرف تہانوں دسن دا۔ تے اسی وی ہن پھر کے منڈی دا جیہڑا نا ڈیل شیل کر لئیے کوئی بکریاں دی۔ تے امید کرنا تہانوں ویڈیو پسند آئے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا۔ تے سرکار ایہہ تکو بٹ صاحب کھلوتے جے، بٹ صاحب فل ڈر رہے نیں ایس ٹائم۔